نصیباں والیانو یار دے دیدار ہوندے نے نصیباں والیانو یار دے دیدار تڑپ دینے جو اج یارو کل دربار ہو دینے تڑپ دینے جو اج یارو کل دربار ہوندے نے تڑپ دینے تڑپ دینے جو اج یارو کل دربار ہوندے نے نصیباں والیانو یار دے دیدار ہوندے نے بڑا خوبصورت چیز بہت توجہ چاہوں گا گناہ گارا گناہ گارا غریباں لئی دن راتی دعا کرنی کہہ دیں سبحان اللہ گناہ گارا دن راتی دعا کرنی انہوں کہندے غم خاری تینج غم خار ہوندے نے انہوں کہندے غم خاری غم خار ہوندے نے انہوں کہندے نے غم خاری تینج غم خار ہوندے نے بہت توجہ چاہوں گا حسین ابن علی علی حسین ابن علی دسیا لٹا کے کر سارا حسین ابن علی دسے لٹا کے کر سارا حسین ابن علی دسیا لٹا کے کر سارا کی دسیا ہے کہ رضا جے یار دی ہووے کدوں انکار
ہوندے نے رضا جے یار دی ہووے کدوں انکار ہوندے نے رضا جے یار دی ہووے کدوں انکار ہوندے نے اور سواری کرن لئی جنوں ملن کندے محمد دے کہہ دیو سبحان اللہ سواری کرن لئی جنوں ملن کندے محمد دے تے شاہی اس نو کہندے نے تینج سردار ہوندے نے تے شاہی اس نو کہندے نے تینج سردار ہوندے نے تے شاہی اس نو کہندے نے تینج سردار ہوندے نے ظہیر و ظہیر و خوف نہیں رکھ دے حشر دے امتحاناں دا ظہیر و خوف نہیں رکھ دے حشر دے امتحاناں دا جڑے زہرا دے بچیاں دے خدمتگار ہوندے نے جڑے سیدہ جڑے طیبہ دے بچیاں دے خدمتگار ہوندے نے تڑپ دے نے جو اج یارو او کل دربار ہوندے نے نصیباں والیاں نو